ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور آدمی کا جسم کیا ہے جس پر فدا ہے سارا جہاں ایک مٹی کی عمارت ہے اور ایک مٹی کا مکان خون کا غارہ ہے اور اس میں اینٹیں ہیں ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں موت کی پرزور آندھی جب اس سے ٹکرا جائے گی
دیکھ لینا تم سب یہ عمارت گر کے ٹوٹ جائے گی۔ تمام قسم دی تعریفات، تمہیدات، تمجیدات اس اللہ رب العالمین دی ذات واسطے جو اس کل کائنات دا خالق، داتا، رنج بخش، گنج بخش، بگڑیاں بنان والا، اولاداں دین والا، بچی بچے دی تقسیم کرن والا، زمین و آسمان دے نظام نو چلان والی اگر کوئی ذات موجود ہے تے وہ صرف اور صرف اللہ رب العالمین دی ذات موجود ہے۔ درود و سلام سید الاولین، امام الآخرین، امام الحرمین، امام الرسل، امام صحابہ، امام کائنات جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میں انشاءاللہ موت دی فکر دے حوالے دے نال کچھ گزارشات کرانگا۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک میرا سنانا تہاڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ جدوں انسان فوت ہو جاندا ہے انہوں دفنا دیتا جاندا ہے، دفنان تو بعد جدوں دے ورثاء دعا کر کے واپس آ جاندے نے تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جدوں فرشتے حساب کتاب واسطے انسان دے کول آندے نے نا تے آ کے پوچھدے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ من ربو کا، تیرا رب کون ہے؟ اگر بندے نے دنیا دے اتے رہ کے شرک نہیں کیتا، اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ نہیں کیتا، صرف مدد اللہ کو منگدا رہا ہے، اللہ نو اپنا مشکل کشا مندا رہا ہے، تے جدو فرشتے پوچھن گے من ربو کا، تے جیڑا نیک بندہ ہوئے گا وہ کہے گا اللہ ربی، کہ میرا رب اللہ ہے۔ اور جن نے اللہ نو نہیں پوجیا، اللہ دی عبادت نہیں کیتی، در بدر تے تکے کھاندا رہا، جدو پوچھیا جائے گا من ربو کا، دس تیرا رب کون ہے، 10 سوال دا جواب کیویں دیواں گے؟ دوسرا سوال کیتا جائے گا من نبیو کا، 10 تیرا نبی کون ہے؟ ہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اتے آئے، سانو آ کے دسیا کہ لوگو تسی اس طریقے دے نال اس رستے تے چلنا ہے، صراط مستقیم تے چلنا ہے، جتنی بات نو میں بیان کر دیتا ہے اتنی بات نو ہی تسی اوندے تے عمل کرنا ہے، اور جتھوں میں روک دیتا ہے اتھوں رک جانا ہے۔ جیڑا بندہ صحیح معنیٰ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات مندا رہا، صراط مستقیم دے رستے تے چلدا رہا، جدو فرشتے پوچھن گے من نبیو کا، 10 تیرا نبی کون ہے، تے جیڑا نیک بندہ ہوئے گا، مومن ہوئے گا، نبی پاک نو منن والا ہوئے گا، وہ کہے گا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے نبی نے۔ پھر اندے کولوں تیسرا سوال کیتا جائے گا ماں دینو کا، 10 تیرا دین کیڑا ہے؟ جیڑا بندہ دین اسلام تے چلے ہے، انہاں کافراں دی مشابہت نہیں اختیار کیتی، جو اسلام نے سانو کہا ہے اسی ان دے قوانین دے مطابق چلنے ہاں، تے پوچھا جائے گا ماں دینو کا، جیڑا نیک بندہ ہوئے گا وہ کہے گا دین الاسلام، میرا دین دین اسلام ہے۔ تے فرشتے پوچھن گے، چوتھا سوال کرن گے، چوتھا سوال کہ 10 تینوں انہاں تیناں سوالاں دے جواب کس طرح آئے نے؟ جیڑا نیک بندہ ہوئے گا وہ کہے گا قرأت کتاب اللہ آمنت بہ وصدقتہ، کہ میں قرآن نو پڑھیا، قرآن نو سمجھیا اور اندے تے میں عمل کردا رہا، اج ایدے تے عمل کرن دی وجہ تو اللہ پاک نے مینوں انہاں سوالاں دے جواب عطا کیتے ہیں۔ ہر بندے نے اس دنیا تو چلے جانا ہے اور موت دا جام ہر انسان نے پینا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک جدوں بھی ساڈا خاتمہ ہوئے
تے خاتمہ بالایمان فرمائے۔ میں قرآن دے بڑی محنت دے نال موتیاں نو اکٹھا کر کے لے کے آیا تاکہ تسی انہاں موتیاں نو اپنی جھولیاں دی زینت بنا کے لے جانا، اج کچھ نہ کچھ حاصل کر کے لے جانا۔ آؤ نا ذرا اللہ دا قرآن اعلان فرماندا ہے، مولا فرماندے نے لا اقسم بیوم القیامہ، کہہ دیو سبحان اللہ، تسی کہندے رہنا میں ٹردے رہنا ہے۔ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ۔ اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ، میں قیامت والے دن دی قسم اٹھانا وا، میں رب رحمان قیامت والے دن دی قسم اٹھانا کہ ایک وقت آئے گا، ایک دن ایسا آئے گا کہ قیامت نو میں برپا کراں گا۔ قیامت دا دن آئے گا جنہ لوگاں نے کسے تے ظلم تے زیادتی کیتی ہے، جن نے کسے نال ظلم کیتا ہے، میں ان دا بدلہ لے کے دیواں گا۔ کل قیامت دا دن ایک ضرور با ضرور قیامت نو قائم کراں گا۔ اے جڑے لوگ دنیا تے رہ کے کسے دے نال نا انصافی کر دینے، مال کھو لیندے نے، پھر اپنا تعلق دا نجائز فائدہ اٹھا کے اندے تے ظلم زیادتی کیتی جاندی ہے۔ اور سن لو اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ، قیامت دا دن جڑا آئے گا ہر انسان نو اوندا بدلہ دتا جائے گا، ہر انسان نو اندے اعمال دے نال اعمال دے مطابق سزا بھی دتی جائے گی، جزا بھی دتی جائے گی، سزا بھی میں دیواں گا، انعام بھی میں دیواں گا۔ ولا اقسم بالنفس اللوامہ، میں قسم کھانا اوندی جڑا نفس تینوں ملامت کردا ہے۔ اسی گناہ کرنے ہاں تے ساڈا نفس ملامت کردا ہے، دل ملامت کردا ہے کہ یار ایسی غلط کردے پئے ہاں۔ اللہ فرماندے نے میں تیرے اس نفس دی قسم کھانا وا جڑا تینوں ملامت کردا ہے۔ کسے نال زیادتی کرنے ہاں تے دل کہندا یار میں کسے دے نال زیادتی کیتی ہے، اللہ فرماندے نے میں تیرے اس نفس دی قسم اٹھانا وا۔ ولا اقسم بالنفس اللوامہ، میں نفس اللوامہ دی میں قسم اٹھانا وا۔ ایحسب الانسان ان لن نجمع عظاما، اللہ فرماندے نے او میرے بندیا کیا تیرا اے خیال ہے کہ تو دنیا دے اتے آیا تے ایک دن تو چلے جانا ہے، جدوں تو چلا جائے گا تینوں قبر دے اندر دفنا دیں گے، قبر دے اندر دفنان تو بعد تیریاں ہڈیاں مٹی دے اندر مل جان گیاں، تیریاں ہڈیاں مٹی دے اندر مل جان گیاں، تیرا گوشت مٹی دے اندر مل جائے گا، تیرا نام و نشان ختم ہو جائے گا۔ کیا تو ایک خیال کرنا ہے کہ جدوں تو مر کے دنیا تو چلے جانا ہے اسی تینوں دوبارہ نہیں اٹھاواں گے، اسی تینوں دوبارہ پیدا نہیں کران گے، میں رب رحمان تینوں پیدا کراں گا، میں رب رحمان تینوں اٹھاواں گا۔ ایحسب الانسان ان لن نجمع عظاما، کیا میں تیریاں ہڈیاں نو اکٹھیاں نہیں کراں گا؟ اللہ فرماندے نے بلا قادرین علی ان نسوی بنانا، اسی ضرور کریں گے، میں اللہ فرماندے نے میں اس چیز سے قادر ہاں کہ میں تیرا پور اکٹھا کراں گا۔ میرے رب رحمان
رحمان نے سانو 5 6 7 8 فٹ دا جسم عطا کیتا ہے اس جسم دے اوتے سانو قوت گویائی دا ملکہ دماغ عطا کیتا ہے سانو چلن واسطے پیر عطا کیتے نے تے سانو کم کرن واسطے ہاتھ عطا کیتے نے اللہ فرماندے نے اے جڑے تیرے بازو میں تینوں عطا کیتے نے انہاں بازواں دے اوتے میں ہاتھ نو لگا دیتا ہے انہاں ہتھاں دے اوتے میں انگلیاں نو لگا دیتا ہے انہاں انگلیاں دے اوتے میں انہاں پوریاں نو لگا دیتا ہے انہاں پوریاں دے اوتے میں بریک بریک لیناں نو جاری فرما دیتا ہے جدوں کل قیامت دا دن ہوئے گا بلا قادرینا علی ان نسوی بنانا میں رب رحمان تینوں کل جدوں قیامت والے دن پیدا فرماواں گا تینوں دوبارہ بناواں گا دوبارہ بنان تو بعد جیڑی تیری انگلاں دیاں لکیراں بھی ہون گیاں اے بھی ایک دوسرے نالوں مختلف نہیں ہون گیاں دنیا دے اندر جس طرح ساڈے ہاتھ نے ساڈا وجود ہے ساڈا جسم ہے اسی طرح ہی اللہ پاک دوبارہ بنا دیں گے اللہ فرماندے نے بل یرید الانسان بل یرید الانسان 29واں سپارہ بل یرید الانسان لیفجر اماما بلکہ انسان تے چاہندا ہے کہ میں اگے اگے نافرمانیاں کردا جاواں میں ظلم کردا جاواں زیادتی کردا جاواں مینوں کوئی پوچھن والا نہ ہوئے میں کسے نال ظلم کر دیواں مینوں کوئی پوچھن والا نہ ہوئے میں کسے دا حق کھا لواں تے مینوں کوئی پوچھن والا نہ ہوئے میں کسے دا مال کھا لواں بل یرید الانسان لیفجر اماما میں کسے دا مال کھا لواں تے مینوں کوئی پوچھن والا نہ ہوئے بل یرید الانسان لیفجر اماما میں کسے دی زمین ہڑپ کر لواں تے مینوں کوئی پوچھن والا نہ ہوئے بل یرید الانسان لیفجر اماما میں کسے دے نال نہ انصافی کراں کسے دے نال میں بدسلوکی کراں تے مینوں کوئی پوچھن والا نہ ہوئے بل یرید الانسان لیفجر اماما او بندیا تو ایک وقت آنا تو میرے کول آ کے رہنا تو اپنے سارے جڑے اعمال کیتے نے انہاں دا بدلہ مینوں رب رحمان نو دینا ہی انہاں سارے دا میں ایک ایک کر کے حساب لینا میں اللہ فرماندے نے یسالو ایان یوم القیامہ اے پوچھ دے نے کہ قیامت کدوں آئے گی یسالو ایان یوم القیامہ پوچھ دے نے قیامت کدوں آنی ہے اے جدو بندیا تیریاں اکھاں بند ہو جانی ہے قیامت شروع ہو جانی ہے جدو تیریاں اکھاں بند ہو گئیاں حکیم تیرے سر تے کھڑے نے ڈاکٹر تیرے سر تے کھڑے نے طبیب تیرے سر تے کھڑے نے تے جدو تیری جان نکل گئے اے تے حلق دے اندر اڑ جانی ہے اس حلق دے اڑ جانی ہے تے قیامت تیری شروع ہو جانی ہے یسال ایان یوم القیامہ پوچھنا قیامت کدوں آئے گی جدو تیریاں اکھاں بند ہو گئیاں تینوں نہلان والے پھٹے دے اوتے لٹا دتا گیا تے تیرے کپڑیاں نو کینچی دے نال کٹ دتا گیا یسال ایان یوم القیامہ تے قیامت شروع ہو جانی ہے جدو تیرے کپڑیاں نو کٹ کے تینوں کفن پہنا دتا گیا کفن پہنا کے دواں پاسے گرا لگا دتی گئی تے پوچھنا قیامت کی دوانی ہے قیامت تے شروع ہو گئی یسال ایان یوم القیامہ پوچھنا قیامت کی دوانی ہے جدو مسجد دے سپیکر دے اندر اعلان کیتا گیا کہ فلاں حاجی صاحب فلاں قاری صاحب فلاں مفتی صاحب میجر کرنل جنرل فلاں آدمی اس دنیا تو چلا گیا ہے اس دنیا تو رخصت ہو گیا ہے ان دے جنازے دا اعلان بعد وچوں کیتا جائے گا اور بندیا قیامت ادو شروع ہو جانی ہے جدو تیرے گھر والیاں نے تینوں اٹھا کے تیری نماز دی طرف لے کے جانا جنازگاہ دے اندر لے کے جانا تیریاں تیاں نے پہنا نے بیوی نے چیخاں ڈائیاں مار مار کے رونا یسال ایان یوم القیامہ
قیامت شروع ہو جانی ہے جدوں تینوں جنازہ دی طرف لے کے گئے تیرا جنازہ پڑھیا اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا جدوں تیرے واسطے مغفرت دیاں دعاواں کیتیاں جدوں کیا اللہم ان فلان ابن فلان فی ذمتک قیامت ادو شروع ہو جانی ہے جدوں تینوں قبر دے اندر لٹایا گیا پوچھنا سوال کرنا کہ قیامت کدوں آنی ہے جدوں تیرا حساب کتاب لین واسطے فرشتے آ گئے تے قیامت تے شروع ہو جانی ہے کچھ کافر اکٹھے ہو گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیت اللہ دے اندر آ جاندے نے آ کے کہندے نے اے محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم تو ساڈے خانداناں دے اندر لڑائیاں پوا دتیاں تو ساڈے خانداناں دے اندر نفرتاں پیدا کر دتیاں تو باپ نو بیٹے تو جدا کر دیتا ہے تے باپ نو بیٹے نو باپ تو جدا کر دیتا ہی تو نفرتاں پاندا جا رہا ہے لڑائیاں پاندا جا رہا ہے دس تینوں موت کدوں آنی ہے تو کہنا قولو لا الہ الا اللہ کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں اللہ کلا ہی ہے اللہ مشکل کشا ہے اے جنہ کولوں تسی منگ دے ہو او سارے میرے رب دے کولوں منگ دے نے تو اعلان کرنا تو ساڈے خانداناں دے اندر قوم قبیلے دے اندر نفرتاں پیدا کیتیاں انہاں دے اندروں ایک کافر اٹھدا ہے کافر اے دوڑدا ہویا مکے دے قبرستان دے اندر چلا جاندا ہے پرانے جے قبرستان دے اندر اے جدوں قبرستان دے اندر جاندا ہے اوتھے پرانی جئی قبر ویندا ہے پرانی جئی قبر ویکھ کے اونوں کھودنا شروع کر دیندا ہے جدوں اونوں کھوددا ہے اون دے اندروں ایک بسیدہ جی پرانی جئی ہڈی نو نکال لیندا ہے اس ہڈی نو کڈ کے دوڑ کے بیت اللہ دے اندر آ جاندا ہے جدوں بیت اللہ دے اندر آندا ہے کہندا ہے اپنے ہاتھ دے اوتے ہڈی نو رکھیا تے ہڈی نو پورنا شروع کر دیندا ہے جس طرح مٹی دی ڈلی نو ہاتھ دے اوتے رکھ کے پوڑیے اسی طرح پورنا شروع کر دیندا ہے کہندا تسی کہندے ہو کہ ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے تے جدوں اسی مر کے مٹی دے اندر مل جانا ہے تے پھر سانو کنے اٹھانا ہے دس اس ہڈی دے اوتے انسان نو کون پیدا کرے گا اللہ فرماندے نے جبرائیل جی رب جلیل جی کی حکم ہے فرمایا جا میرے نبی دے کول پیغام لے کے چلا جا اللہ جی کی فرمانا ہے فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ اللہ فرماندے نے اوے بدبختہ بد نصیبہ تو اپنی پیدائش نو ہی بھول گیا تینوں پتہ ہی نہیں تینوں پیدا کنے کیتا ہے اسی ایک پانی دے قطرے دے نال انسان نو بنان تے قادر ہاں تے اس ہڈی دے اوتے انسان نو بنانا کیا مشکل ہے یا پانی دے نال انسان نو بنانا مشکل ہے فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَظِيمٌ جس طرح اسی انسان نو پہلے پیدا کیتا ہے اسی طرح ہی اسی انسان نو دوبارہ پیدا کران گے اسی طرح ہی انسان نو اللہ پاک فرماندے نے میں دوبارہ پیدا کراں گا کہ انہاں ہتھاں دیاں لکیراں جڑی کسے دے نال میچ نہیں ہوندے فنگر پرنٹس انگوٹھا لگایا جاندا ہے کسے نال میچ نہیں ہوندا اللہ فرماندے نے تیری ہتھاں دیاں لکیراں نو بھی اسی طرح ہی میں دوبارہ بنا دواں گا جس طرح میں دنیا دے اوتے بنایا اور ہر بندے نو اعمال دا حساب کتاب دتا جائے گا ہر بندے نے دنیا تو جانا ہے نبی آئے پیغمبر آئے رسول آئے بادشاہ آئے
ہر بندہ آیا ہے کچھ وقت دنیا تے گزاریا تے اس تو بعد دنیا تو چلا گیا. جدو بچہ پیدا ہوندا ہے اندے کان دے اندر اذان کہی جاندی ہے. کی کہی جاندی ہے؟ اذان کہی جاندی ہے. تے جدو فوت ہو جاندا ہے نماز پڑھی جاندی ہے. اسی طرح ہی اذان ہوئی تسی خطبہ جمعہ پڑھن آئے ہو انہیں کچھ دیر بعد نماز دا وقت ہو جانا ہے. جتنا وقت اذان تے نماز دے درمیان ہے اتنا وقت ہی ساری زندگی ہے. صرف اتنی زندگی ہے بس. اسی آئے ہیں دنیا تے سانو اللہ پاک نے اپنا ذکر کرن واسطے بھیجیا ہے اپنے نبی دی بات نو منن واسطے بھیجیا ہے. اگر اسی اندے تے قائم رواں گے اسی کامیاب و کامران رواں گے. نبی موسیٰ علیہ السلام گھروں نکلے نا تے انہاں دی بیوی اندر گھر دے اندر موجود ہے تے باہروں نہ تالا لا کے چلے گئے. تے جدو واپسی آئے دیکھتے نے کہ گھر دے اندر ایک بڑا خوبصورت نوجوان ایک آدمی کھڑا ہے. غصے دے اندر آئے جالو جلال دے اندر پوچھتے نے کون ہے تو اندر کس طرح آیا تینوں اندر کنے آن دیتا ہے؟ کہندا نبی موسیٰ جی تسی غصے دے اندر تے نہ آؤ مینوں اللہ پاک نے بھیجیا میں ملک الموت ہاں میں تہاڈی روح نو قبض کرن آیا. نبی موسیٰ علیہ السلام نو غصہ آ جاندا ہے تے زوردار تماچا اس ملک الموت دے منہ تے مار دینے تے اندی اکھ نکل جاندی ہے. اکھ اے اپنی اکھ نو اپنے ہاتھ دے اوتے رکھ کے اللہ پاک دے کول جاندا ہے. کہندا اللہ جی اگر موسیٰ نبی تہاڈا برگزیدہ بندہ نہ ہوندا نبی نہ ہوندا تہاڈا تابعدار نہ ہوندا تے میں اندے نال کسے ہور طریقے دے نال پیش آنا سی. اللہ فرماندے نے دس کی ہویا؟ فرمایا ویکھو میری اکھ کٹ دتی ہے تھپڑ لگا کے. اللہ پاک نے اکھ نو درست فرمایا. کیا کہ میرا نبی موسیٰ کی کہندا ہے؟ کہندے نے او کہندے نے میں حالے دنیا تو کوئی نہیں جانا. کہندے نے جاؤ نہ دوڑ کے میرے نبی موسیٰ دے کول چلا جا. نبی موسیٰ نو جا کے کہہ اے نبی موسیٰ جی جے تسی نہیں آنا چاہندے تے کوئی گل نہیں تسی بیل دی کنڈ دے اتے ہاتھ رکھ دے وہ جتنے بال تواڈے ہاتھ دے تھلے آ جان گے میں رب رحمان اتنے سال تواڈی عمر ودان تے قادر ہاں میں اتنے سال تواڈی عمر ودا دیواں گا. کہندے اچھا پھر کی ہوئے گا؟ کہندا ملک الموت کہندا ہے او جدو عمر گزر جائے گی پھر اس تو بعد کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنہ اے اس تو بعد بھی ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے. کہندے اچھا ٹھیک ہے جے اس تو بعد بھی موت آنی ہے تے ٹھیک ہے میں اپنی جان قبض کروان واسطے تیار ہاں مگر میریاں تین شرطاں نے. کہندے دسو جی کی شرطاں نے؟ کہندے ایک تے میں فلاں سرزمین تے ہوواں تے مینوں اوتھے موت آئے. کہندے اچھا جی دوسری شرط دسو؟ اے میں اپنی قبر جیڑی ہے انہاں نوں اپنے ہتھاں دے نال کڈاں گا. کہندے جی تیسری شرط کی ہے؟ کہن لگے جدوں میری روح قبض کرن لگے تے میرے سامنے بیت اللہ ہوئے تے اللہ نو جا کے جدوں دسیا اللہ جی تواڈے بندے نے تین شرطاں بیان کیتیاں انہاں تیناں شرطاں نو مناں گے تے اپنی روح نو قبض کرن دین گے. فرمایا کوئی گل نہیں زمینے میں رب رحمان تینوں حکم دینا تو سکڑ جا تنگ ہو جا. جس زمین دا میرے نبی نے موسیٰ نے کیا انہوں اسے زمین تے جلدی نل پہنچا دے. کچھ دیر گزر دی ہے زمین سنگر جاندی ہے تنگ ہو جاندی ہے. نبی موسیٰ اسے سر زمین تے پہنچ جاندے نے تے جدو اسے سر زمین تے پہنچ دے نے سامنے دیکھ دے نے کہ دو نوجوان نے بڑے خوبصورت ایک قبر پہ کٹ دے نے. انہاں نو جا کے پوچھ دے نے یار قبر کندی کٹ دے پئے ہو؟ کہندے ایک اللہ دا بڑا نیک بندہ ہے اللہ دا بڑا وفادار بندہ ہے اللہ دے اگے بڑا تہجد گزار بندہ ہے اللہ دا بڑا ہی اچھا بندہ ہے اچھا
دوست ہے اللہ دا ولی ہے اسی اندی قبر پہ کڈنے ہاں کہندے اچھا یار اس تو نیکی والی کیڑی گل ہے میں بھی تواڈے نال قبر کڈنا شروع کر دینا نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام نے قبر دے اندر اتر دینے تے نکے نکے روڑ کینکر جیرے نے انہاں نو اٹھا کے باہر سٹیا تے کہندے نے یار اس بندے دی لمبائی کنی ہے اے نہ ہوئے کہ میت آ جائے تے ان دی جیڑی لمبائی ہے او زیادہ ہوئے تسی قبر چھوٹی کر دیو اسی بھی صافے دے نال لے کے ناپ لینے ہاں کہ میت دی لمبائی کتنی ہے جدوں نبی موسیٰ نو پوچھے نبی موسیٰ نے سوال کیتا کہن لگے پتہ نہیں جی کتنی لمبائی ہے کہندے اچھا جی میں ہی تواڈے دوواں نالوں قد دے اندر لمبا واں تے میں لیٹ کے دیکھ لینا کہ اتنی لمبائی کافی ہے نبی موسیٰ جدوں قبر دے اندر لیٹ دینے تے ملک الموت آ جاندا کہندا حضرت جی تسی 3 شرائط بیان کیتیاں سی جنہ دے اندروں 2 اللہ پاک نے تواڈیاں پوریاں کر دتیاں ایک تسی کیا میں فلاں سرزمین تے ہواں اسے سرزمین تے اللہ نے تانوں پہنچا دیتا ہے کہن لگے اچھا دوسری شرط میں تے قبر اپنے ہتھاں نال ہی کڈنی سی کہندے اے بھی تے اپنے ہتھاں نال ہی کڈی ہے اے کنے کڈی ہے کہندے تیسری شرط نہیں ہالے پوری ہوئی میرے سامنے بیت المقدس ہونا چاہیے اللہ فرماندے نے جبرائیل جا جا جلدی نال چلا جا اپنے ہاتھ دے اوتے بیت المقدس نو رکھ کے میرے نبی موسیٰ دے سامنے کر دے ان دی تیسری شرط بھی پوری کر دے تے ملک الموت نو کہہ کے انہاں دی روح نو قبض کر لوے وہ بھی دنیا تو چلے گئے بڑے بڑے نبی آئے پیغمبر آئے دنیا تو چلے گئے تے موت کی آندی ہے موسیٰ جائے پیغمبر نہ میں تھوں 1 منٹ بھی مہلت نہ پائی آسا چھوڑ پہ آسا ٹریا آسا چھوڑ پہ آسا ٹریا تے انہیں چیز بھی نہ کوئی اٹھائی تے بابا جی فرماندے نے او 10 ابراہیم خلیل کتھے دسو ذرا کتھے نے اللہ کو کتھے نے اللہ کول او 10 ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے ساڈے پیارے ہادی نبی کریم کتے پرو لا الہ الا اللہ پرو لا الہ الا اللہ او 10 علامہ ظہیر شہید کتھے حبیب الرحمان شہید کتھے اسے ممبر تے کھلون والے جمعہ پران والے اسے ممبر دی انتظامیہ چلان والے اس مرکز نو آباد کرن والے 10 نصیر احمد عثمانی مرحوم کتھے پرو لا الہ الا اللہ اوے رکھ یاد قبر دیاں کندانوں اوے رکھ یاد قبر دیاں کندانوں کیوں پل گئے کفن دیاں گنڈانوں اوے چھڈ جانائی سب فرزندانوں او بابا جی اسی اپنی اولاد سے بڑا اعتماد کرنے ہاں کوئی مشکل آ جائے مصیبت آ جائے اے فلاں میرا یار ہے فلاں میرا یار ہے اے میرا پتر آ گیا میرا بھتیجا آ گیا پنیوا آ گیا بڑا مان کرنے ہاں او چھڈ جانائی سب فرزندانوں پرو لا الہ الا اللہ کوئی 2 دن جگتے جی گئے نے پھر موت والا پیالہ پی گئے نے کوئی 2 دن جگتے جی گئے نے پھر موت والا پیالہ پی گئے نے کئی یار مسافر ٹہ گئے نے پرو لا الہ
الا اللہ ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا پھر وطناں ول پایا نہیں آیا کوئی واپس جڑا چلا گیا ہے وہ دنیا دے اوتے واپس نہیں آیا موت نو صرف ایک دفعہ موت آنی ہے اس تو بعد موت نو موت نہیں آنی ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا پھر وطناں ول پایا نہیں کچھ پوچھیا حال سنایا نہیں پر لا الہ الا اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جدوں کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ بڑے غصے دے اندر ہون گے اللہ تعالیٰ کسے دی بات نو نہیں سنن گے مولا فرماندے نے بندیا تو دنیا دے اتے موجود ہے تو مینوں جیڑی بات کہے گا میں رب رحمان تیری بات نو قبول کراں گا تو دعا کر میں تیری دعا نو قبول کراں گا تو در بدر تے تکے کیوں کھانا تو میرے رب رحمان دے سامنے آ تو جنہ کو جا کے منگنا ہے یہ سارے میرے بھی درد محتاج نے یہ سارے میرے درد محتاج نے اللہ فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ بڑے غصے دے اندر ہون گے اللہ پاک ایک فرشتے نو مقرر کیتا ہے اس نے منہ دے نال ایک آلے نو لگایا ہے اس اللہ پاک کان جڑے نے او اللہ دے حکم دے منتظر نے انہیں کرنا نو منہ دے نال لگایا ہے تے انہیں ایک گوڈے نو زمین تے لگایا ہے دوسرے گوڈے نو انہیں زمین تو اٹھایا ہے تے اللہ دا جدوں آرڈر ہونا ہے انہیں ان دے اندر پھونک مار دینی ہے جدوں پھونک ماری جائے گی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے ان دی پھونک دے اندر بڑیاں بڑیاں طاقتاں نو رکھ دیتا ہے ہر چیز جاندار جڑی چیز ہے فوت ہو جانی ہے پھر جڑے پہاڑ نے اے روئیں دی طرح آسمان دے اتے اڑ دے ہون گے اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر ایک وقت آئے گا اللہ پاک اپنے زمین نو اپنی چھٹکی دے نال اس طرح بجان گے اے زمین جتنی ہے ساری برابر ہو جائے گی جس طرح ایک پینڈو ایک حل واندا ہے ٹریکٹر دے نال زمین ساری برابر کر دیندا ہے پدر کر دیندا ہے اللہ پاک اس روئے زمین نو برابر کر دیں گے اس روئے زمین نو برابر کرن تو بعد میرا رب بڑے غصے دے اندر ہوئے گا اللہ فرمان کے بارش نو حکم دیں گے اور بارش آ کے اندے اتے برس جا جدو بارش برسے گی نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری بات نہیں میرے تے تیرے آقا پیرو محمد صلی اللہ علیہ وسلم دی بات ہے فرماندے نے جدو بارش ہوئے گی اللہ پاک جس طرح برسات دے موسم دے اندر جڑے پتے نے ایک دم ہرے ہو جاندے نے تے زمین دے اندروں جڑی بوٹیاں بڑی تیزی دے نال نکلدیاں اللہ پاک انہاں مردیاں نو اس طرح کل قیامت والے دن اٹھائے گا جدوں انہاں نو اٹھایا جائے گا اے کہیں گے ہائے ہائے افسوس کہ سانو ساڈی نیند تو کنے بیدار کر دیتا ہے کئی لوگ اٹھن گے وہ انے ہو جان گے وہ لوکاں دے نال وجدے پھرن گے تکے کھاندے پھرن گے وہ کہیں گے اسی تے دنیا دے اندر ٹھیک ساں سانو تے نظر آندا سی کیری ایسی چیز ہے کیرا گناہ کر دیتا ہے کہ جیری اسی اج انے ہو کے اٹھائے گئے ہاں میرے نبی دے صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی او کیرے بدبخت بد نصیب لوگ ہون گے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ اے او بد نصیب لوگ ہون گے جڑے قرآن نو پڑھ دے سن یاد کر دے سن پھر بھول جاندے سن اے او لوگ ہون گے جڑے دنیا دے اتے رہ کے نمازاں نہیں سی پڑھ دے انہاں نو کل اللہ پاک انیاں کر کے معاشر دے میدان دی طرف بلائے گا جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ کچھ لوگ ایسے بھی اٹھن گے کچھ لوگ ایسے بھی اٹھن گے جنہ دی شکلاں نو اللہ پاک باندر دیاں شکلاں بنا دیں گے انہاں دیاں شکلاں نو باندر بنا دیتا جائے گا
ایک بندہ دوجے نو کہے گا یار تینوں کی ہو گیا تیری شکل باندر والی بن گئی ہے، وہ دوجے نو کہے گا تیری بھی بن گئی ہے، انہاں دی شکلاں باندراں دیاں طرح بنا دے گا۔ میرے نبی دے صحابہ پوچھدے نے اللہ دے نبی جی دسو تے صحیح اے کیڑے بد نصیب بدبخت لوگ نے جنہاں دیاں شکلاں نو اللہ پاک باندر بنا دیں گے؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری امت دے او لوگ نے جڑے چغل خور سن، جڑے چگلیاں کردے سن، ادھر دی بات ادھر دسی ادھر دی ادھر دسی، آپس دے اندر لڑائیاں پواندے، جڑا ساڈے اندر کثرت دے نال گناہ پایا جاندا ہے چگل خور، چگلی ہر بندہ چگلی کر رہا ہے، غیبت کر رہا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک انہاں نو کل قیامت والے دن باندراں دی شکلاں دے دیں گے۔ فرمایا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ کل قیامت دا دن ہوئے گا جدو قبر دے اندروں مردیاں نو اٹھایا جائے گا تے کچھ ایسے بھی بد نصیب ہون گے جنہاں نو اللہ پاک قبر دے اندروں اٹھائے گا تے قبر دے اندروں اٹھا کے انہاں دی لتاں نو پیراں نو آسمان دی طرف کر دے گا، سر زمین دی طرف کر دے گا تے سر دے بل انہاں نو چلانا شروع کر دے گا۔ پوچھا گیا اللہ دے نبی جی بندہ پیراں دے نال چلدا ہے، سر دے بل بندہ کیویں چلے گا؟ میرے آقا فرماندے نے میرے آقا دی بات ہے، فرماندے نے میرے صحابیو جیڑا رب پیر تے چلان دے قادر ہے او سر دے بل بھی چلان دے قادر ہے۔ فرمایا کہ اللہ دے نبی جی اے کیڑے بد نصیب لوگ نے، اے کیڑے بدبخت لوگ نے کہ جنہاں نے اللہ دے نال کیڑا گناہ کر دیتا ہے کہ اللہ پاک نے انہاں نو الٹیاں کر کے محشر دے میدان چ بلا لیتا ہے۔ میرے آقا فرماندے نے سبق یاد کر کے لے جایا جے طالب علم دی بات نو، اگر ایک بندے نے بھی عمل کر لیتا میں سمجھنا میرے واسطے ذریعہ نجات ہے۔ فرمایا اللہ دے نبی جی او کیڑے لوگ نے جنہاں نو سر دے بل چلایا جائے گا؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری امت دے او لوگ نے جڑے سود خور سن، جڑے سود کھاندے سن، سود کھان تے مجبور کردے سن، غریباں دا نجائز فائدہ اٹھاندے سن۔ میں ایسے بھی لوگ دیکھے نے جنہاں بیچاریاں نے مجبوری دے تحت کوئی لاکھ 1.5 لاکھ روپیہ لیتا ہے، وہ سود بن کے 5-5 6-6 لاکھ روپیہ سود بن گیا ہے۔ اور سن لو میرے آقا دی بات نو سن لو، اگر تسی نہ باز آئے اس گناہ تو تے اللہ پاک کل قیامت والے دن تانوں سر دے بل اٹھا کے چلائے گا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو او میرے پروانیوں اللہ پاک انہاں نیک لوگاں نوں بھی قبراں دے اندروں اٹھائے گا جنہاں دی قبراں دے اُتے چمکدار چمکدے ہوئے گھوڑے موجود ہون گے۔ فرمایا اللہ دے نبی جی چمکدار چمکن والے، ہاں جی چمکن والے چمکدار، انہاں دی روشنی بہت زیادہ ہوئے گی، بڑے واضح معلوم ہوندے ہون گے۔ فرمایا اللہ دے نبی جی اے کیڑے لوگ ہون گے کہ جنہاں نو اتنی عالی اتنی مقام والی سواریاں ملن گیاں؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اے نیک لوگ ہون گے جنہاں نے دنیا تے رہ کے میری بات نو منیا، آخرت دی فکر کیتی ہے، اور آخرت دی فکر کرن دے واسطے انہاں نے گناہ دے نزدیک نہیں گئے، اے میری بات نو ماندے رہے نے۔ اج اللہ پاک نے جڑی انہاں دے نیک اعمال سی، نیکیاں سی، صدقہ خیرات، کسی نال حسن سلوک کرنا، کسی نال اچھا بولنا، کسی نال اس طرح گفتگو کرنی اگلے دے منہ تے مسکراہٹ آ جانی، اے بھی ایک صدقہ جاری ہے۔ اے میرے صحابہ انہاں دے جڑے نیک اعمال نے اللہ پاک انہاں نو سواریاں بنا کے انہاں تے سوار کر دے گا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ایک وقت ہے کہ بازار دے اندر اپنے صحابہ دے نال کھڑے نے تے کولوں ایک جنازہ گزردا ہے تے جنازے دے اندر کچھ لوگ کہندے نے
کہ یار ہے تے بڑا ہی بد نصیب انسان سی، بڑا ہی بدبخت انسان سی، اندے منہ دے اندروں جدوں بھی بات نکلدی گال ہی نکلدی، جدوں بھی بات نکلدی اے اگلے بندے دا دل ہی توڑ دیندا، اے بڑا بد نصیب انسان سی، بڑا بد کردار انسان سی، نیکیاں بھی کوئی نہیں سی کردا، بڑا ہی برا انسان سی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کنا دے اندر کن مبارک دے اندر جدوں اے آواز پہ جاندی ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے واجبت واجبت واجبت۔ صحابہ پوچھتے نے اللہ دے نبی جی کی واجب ہو گیا ہے؟ واجبت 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 کی واجب ہویا؟ فرمایا میرے صحابیو اندے تے اللہ پاک نے جہنم نو واجب کر دیتا ہے کہ اندے جنازے دے اندر جڑے لوگ آ رہے نے وہ کہندے نے اے انسان ٹھیک نہیں سی، اے توحید پرست نہیں سی، اندی زبان تو کوئی دوسرا بندہ محفوظ نہیں سی، وہ اندی بدخوئیاں کر رہے نے، اللہ پاک نے واجبات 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 اندے تے جہنم نو واجب کر دیتا ہے۔ پھر کچھ دیر گزر دیئے تے کچھ دیر گزرن تو بعد ایک اور جنازہ نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں گزردا ہے تے لوگ کہندے نے یار اے بڑا نیک انسان سی، اے بڑا با کردار انسان سی، اے مظلوماں دے نال محبت کردا، اے مظلوماں دے نال پیار کردا، مسکیناں دے نال غریباں دے نال حسن سلوک کردا، انہاں دے نال تعاون کردا، اے مسجد دا نمازی سی، اے قربانی بھی دیندا سی، اے استطاعت رکھن دے باوجود حج بھی کردا سی، اے نیکی سی، بڑیاں نیکیاں کردا سی، اے ایتھوں تک چاہندا سی کہ یار میری زبان تو بھی کسے نو کوئی تکلیف نہ ہوئے، میری زبان تو بھی کسے دا دل نہ دکھے، اے بڑا ہی نیک انسان سی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے واجبت واجبت واجبت۔ میرے نبی دے پروانے پوچھ دے نے اللہ دے نبی جی پہلے بھی تے جنازہ گیا تسی کیا واجبت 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 جہنم واجب ہو گئی، کیا اندے تے بھی جہنم واجب ہو گئی ہے؟ فرمایا نہیں نہیں لا لا میرے صحابہ نہیں، بلکہ اللہ پاک نے اندے تے جنت نو واجب کر دیتا ہے، اندے تے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا ہے۔ کیوں کہ اندے جنازے دے اندر جڑے لوگ سن انہاں نے اندے نیک ہون دی گواہی دتی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کول بیٹھے نے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس مومن بندے دے جنازے دے اندر 40 توحید پرست بندے شرکت کر لیندے نے اللہ پاک اس میت نو معاف کر دیندے نے۔ پھر ایک دوسری حدیث کے مطابق اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تین بندے اس بندے تے جنتی ہون دا کہہ دین، نیک ہون دی گواہی دے دین، اللہ پاک انہوں میت نو جنت عطا کر دیندا۔ تے پھر صحابہ نے پوچھا اللہ دے نبی جی اگر 2 بندے کہہ دین کیا پھر بھی واجبات اندے تے جنت واجب ہو گئی؟ صحابہ کرام کہندے نے سانو شرم آ گئی، اسی نہیں پوچھیا کہ اگر ایک بندہ بھی گواہی دے دے گا تے کی بنے گا، اگر سانو یقین ہے اطمینان ہے، اگر اسی اللہ دے نبی نو پوچھ دے کہ ایک بندہ بھی گواہی دے دے تے نبی پاک یہی بات کہندے واجبات اندے تے جنت واجب ہو گئی۔ آخرت دی فکر کرنی چاہیے تانوں مینوں ہر بندے نو، اگر اسی اپنی آخرت دی فکر اگر بندے دے دل دے اندر پتہ ہوئے نا کہ اللہ نو جا کے حساب دینا ہے، پھر بندہ کسی نہ زیادتی نہیں کردا، کسی دا مال نہیں کھاندا، جھوٹ بول کے سودا کچھ اور بھا کے سودا کچھ اور نہیں دیندا، جن دے دل دے اندر آخرت دی فکر ہوئے۔ تو تے میں ایتھے چند دن دے مہمان آ، پتہ کوئی نہیں زندگی کدوں ختم ہو جائے، چنگے پلے بندے دا کوئی پتہ نہیں، ہارٹ اٹیک ہوندا بندہ فوت ہو جاندا ہے، پتہ کوئی زندگی دا کسے نو، مگر سانو اپنی زندگی دے اندر اپنے عزیز و اقارب دے نال، بھائیاں بہناں دے نال، ماں باپ دے نال اس نے سلوک کرنا چاہیے، یاراں دوستاں بیلیاں ہر بندے دے نال کہ ساڈی زبان تو بھی کسے نو تکلیف نہیں ہونی چاہیے۔ اگر اسی اس طرح دے اعمال نو اپناواں گے، اس طرح دے عمل کران گے، آخرت دی فکر دل دے اندر رکھاں گے تے انشاءاللہ میرا یقین ہے، میرا ایمان ہے کہ میرا اللہ ساڈے اعمال نو ضائع نہیں کرے گا۔ اور دوسری بات جتنی بھی نیکیاں کرو او نیکی کر کے اے کیا کرو کہ ربا میری اس نیکی نو قبول فرما،
یہ نہیں کہ جمعہ اچھا جی اسی جمعہ پڑھ رہے ہیں میں نیکی کر لیتی ہے میں روزہ رکھیا ہے وہ جے کسی نے نفلی روزہ رکھ لیتا ہے وہ لوگوں کو دسدا پھردا یا میں روزہ رکھیا نہیں میں بوتل نہیں پینی فلاں چیز نہیں کھانی اور تو روزہ رکھیا چپ کیتا رہ تینوں دسن دا کی فائدہ ہے کہ جی میں فلاں بندے نو فلاں غریب سی میں اندے نال اتنا تعاون کیتا ہے میں رمضان دے اندر نا میں 5 لاکھ روپیہ غریباں دے اندر ونڈیا وہ تیرے عمل کس کام دے ضائع نے تیرے عمل والے اگر میرے رب رحمان تیری بات اگر کوئی بری لگی بنی اسرائیل دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے میں اپنی آخری حدیث بیان کر کے اجازت چاہنا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا بنی اسرائیل دا ایک آدمی آئے گا اندے بڑے پہاڑاں دی مانند نیکیاں ہی نیکیاں چند گناہ نے چند گناہ ساری زندگی انہیں نیکیاں دے اندر گزار دیتی اللہ پاک فرمان کے لے کے آؤ انہوں لے آیا جائے گا فرمایا ہاں جی انہاں وزن کرو اللہ جی ساری نیکیاں گناہ تے ہے کوئی نہیں فرمایا اچھا چلو جاؤ انہوں میری رحمت دے نال جنت دے اندر بھیج دو وہ بندہ کہے گا اللہ جی ساری زندگی نیکیاں کر کر کے کھپ گئے اج بھی تہاڈی رحمت اللہ فرمان گے تو ساری زندگی نیکیاں کر کے میرے کو لے آئے گا تیری اعمال دے اندر گناہ نہیں ہوئے گا پھر بھی میری رحمت ہوئے گی تو میں تینوں جنت دا داخلہ دیواں گا جے میری رحمت نہ ہوئی جے مینوں رب نو پتہ نہیں کیڑا ایسا گناہ ایک چھوٹا جا گناہ جرا برا لگے تے سارے اعمال ضائع ہو جان اور کوئی پتہ نہیں کیڑی ایک ایسی چھوٹی جی نیکی رب نو پسند آ جائے کہ وہ سارے گناہاں تو بھاری ہو جائے جیڑی بھی نیکی کرو اللہ کولو یہی التجا کریا کرو کہ اللہ پاک انہوں اپنی رحمت دے نال قبول و منظور فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین